پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ پاکستان اور بھارت کے وچکار امن دے واسطے تنازع کشمیر دا حل ہونا بہت ضروری ہے۔ جموں کشمیر دا آخری فیصلہ اس دی عوام کو اقوام متحدہ دی زیر نگرانی رائے شماری دے ذریعے کرنا ہو سی۔ UNSC کو کشمیر دے اتے اپنی قرارداداں دے اتے عمل درآمد کو یقینی بنانا ہو سی۔ بھارت پچھلے 77 سالاں تھے تنازع کشمیر دے پرامن حل دی راہ دے وچ سب دی بڑی رکاوٹ ہے۔ حل نہ ہونے والا مسئلہ کشمیر جنوبی ایشیائی خطے وچ ضرورت تے زیادہ عسکریت پسندی اور ایٹمی ہتھیاراں دی دوڑ دی وجہ بن رہا ہے۔ 77 سال گزرنے کے باوجود بھارت کشمیریوں دے حق خود ارادیت کو کانڈ پیچھے سٹ رہا ہے، جس کو اقوام متحدہ دی قرارداداں دی حمایت کی گئی ہے۔ لہذا عالمی طاقتاں کشمیریوں دے نال حق خود ارادیت کے حوالے تھی کیتے گئے اپنے وعدوں کو پورا کرنا۔ اقوام متحدہ کو جنوبی ایشیا وچ امن آننے دے واسطے تنازع کشمیر کو فوری طور دے اتے حل کرنے دے واسطے اپنی کوششوں کو بروئے کار آننا ہو سی۔ عالمی برادری کو چاہیے کہ وہ اقوام متحدہ دی تعلقہ قراردادوں دے مطابق تنازع کشمیر دے حل دے واسطے بھارت دے اتے دباؤ پائے۔ کشمیری ہر دیہڑے مقبوضہ جموں کشمیر وچ جعلی مقابلہ اور حراستی شہادتاں دا نشانہ بن رہے ہیں۔ بھارت تیموری حکومت کشمیریاں دی نسل کشی دی پالیسی دے اتے عمل پیرا ہے اور مقبوضہ جموں کشمیر وچ بھارت بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی کر رہا ہے۔ عالمی برادری خاموش تماشائی بنی ہوئی ہے۔ عالمی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوج دے ہتھوں آنے والے قتل عام اور غارت گری اور انسانی حقوق دی خلاف ورزیاں دے اتے بھارت نے نوٹس کرنا چاہیے۔ اقوام متحدہ کو مقبوضہ جموں کشمیر وچ حراستی قتل اور انسانی حقوق دی خلاف ورزیاں روکنے دے واسطے اپنا کردار ادا کرنا ہو سی۔ لہذا مودی اور اس دے حمایتیاں دے اتے کشمیریاں دے خلاف انہاں دے جنگی جرائم دا مقدمہ درج کیتا جانا چاہیے۔